الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا قال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود و سلام پڑھیے صلاۃ و السلام علیک یا سیدی یا رسول اللہ. یہ ساڈے نال ناراض ہو یا اپنے آپ نال ناراض ہو؟ اپنے آپ نال ناراض ہو. چلو اج ناراضگی چھڈ کے سرکار دی محبت درود و سلام دے پڑھو. اچھی پڑھو مینوں پتہ لگے 50 والے نوں سلام ہوندا ہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ. سوا تیرے نہیں کوئی سہارا یا. جڑا جڑا یہ عقیدہ ہے نا وہ پڑھ لے. جدا عقیدہ کسی سیاسی نال ہوئے تو بے شک نہ پڑھے. سرکار نہیں چھڈاونا جے قبر دے وچ. سوا تیرے اے نہیں کوئی سہارا یا رسول اللہ. سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ. ہوں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ. ہوں تمہارا میں تمہارا تمہارا یا. میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں. آقا میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں. بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ. بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ. ہو تمہارا میں تمہارا تمہارا یا. اور بھنور میں ناؤ ہے امت کی
جلدی خبر لینا بھنور میں ناؤ ہے امت کی جلدی خبر لینا بس تم ہی ہو آخری سہارا یا رسول اللہ تم ہی ہو آخری سہارا یا رسول اللہ تمہارا میں تمہارا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم۔ اللہ سبحانہ وتعالی وحدہ لا شریک قادر مطلق غفور الرحیم مالک و مولا دی حمد و ثنا عرض کرنے تو بعد حضور پر نور شافع یوم النشور کریم آقا علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر عاجزانہ مسکینانہ غلامانہ نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد معزز و محترم و محتشم علماء ذی وقار، سادات عظام، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں اور مہمانان گرامی، میزبانان محفل، السلام علیکم۔ محترم بھائی ماسٹر محمد ندیم صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے تسی حضرات اکٹھے ہو اور ناچیز حقیر بھی حسب وعدہ حاضر ہے۔ اللہ تعالیٰ اپنے پیارے حبیب علیہ السلام دے صدقے بی بی مرحومہ دی بخشش فرمائے، انہوں نے جنت الفردوس سے اعلیٰ مقام عطا فرمائے۔ دنیا دے اندر کوئی صاحبن یا قصدن اگر انہوں کو کوئی غلطی کوتاہی گناہ ہویا ہے بشری لحاظ دے تقاضیاں دے نال اللہ انہوں نے معاف فرمائے۔ کہہ دیو آمین۔ کسے بہن پر آواز تے دعا کرنی ہے تے کھلے دل نہ کری دی ہوندی تے خوشی نال کہیدا ہوندا یا اللہ بخشنا تے رب نے ہے نا تے انہیں بخش تاں وی دینا ہے بھاویں اسی آمین کنجوسی نال ہی کہیے۔ جدوں نے کرم کرنا تے مڑ ساڈیاں شکلاں نہیں ویکھنیاں، رب کائنات کریم ذات ہے وہ کرم فرما دیندا تے بندہ پھر ادوں محسوس ہو جاندا ہے کہ اے بندے نوں گھر والیاں نال لگدا محبت ہے جڑا انہیں ذوق نال بولیا تے جے بندے دے چہرے تے وٹ پئے ہون تے او دے وی پتہ لگ جاندا کہ بندہ بس آیا ہے جڑا بجدا آ گیا انہیں آنا نہیں سی پتہ نہیں کیوں آ گیا ہے۔ اس واسطے جدوں ذکر خدا و مصطفیٰ ہوے تے ذوق نال بہیدا ہوندا ہے، شوق نال بہیدا ہوندا ہے تے تسی لگدا ہے واہ ساری رات دے وچ جگراتری ہونے تے میں جی 61 وٹواں والےوں بیان کر کے گھنٹے دا ہوں تواڈے کول پہنچیا۔ اوتھے بھی کل خانی سی، دوستی سی تے ایتھے بھی میرا تعلق پرانا ہے تے اللہ تعالیٰ اتھوں فارغ ہو کے میں 5 ای بیچ زور تو بعد جا کے اوتھے بیان کرنا ہے تے میں جی یہو جی 1-2 محفلاں ہون لب گئیاں نا مینوں سخت دلاں والیاں تے مڑ میں بول ہٹیا۔ جدوں کہو ہاں سبحان اللہ جنوں ہوندا ہے، جنہوں نہیں ہوندا نال دے کولوں سن لوے تے او وی کہن دی عادت پا لوے سبحان اللہ۔ اللہ دی ذات ہی بیان کرنی ہے نا، اللہ دی شان۔ جنوں رب نال پیار ہے او کہہ لوے سبحان اللہ۔ اے دا فائدہ صرف ایک کیوں کہوندے نے علماء سبحان اللہ دیاں 90 نیکیاں لب جان گیاں تانوں تے 90 ثواب بی بی نوں مل جان گے۔ بولو تے صحیح، 90 نیکیاں دا ثواب جڑا بی بی مرحومہ دی روح نوں بھی مل جائے گا، انہاں دے اوتے قبر دے اوتے رب رحمت کر دے گا۔ ایتھے تانوں ثواب تواڈے بہن دا ثواب انہاں نوں مل جائے کیونکہ او دے پتر نے جو سارے نوں اکٹھیاں کر کے بھایا اپنی والدہ دی روح نوں ایصال ثواب دی نیت نال۔ تو جنہ ذکر تے ہوندا جانا ہے اے خدا دی قسم جویں بندہ ادھروں پھڑائی ہوندا اگے ٹری ہوندا ہن فرشتے دی ڈیوٹی لگ گئی بھئی تے جڑا ذکر ہون لیا ہے ثواب ہے نا اے سرکار دی بارگاہ والوں ہو کے اس مرحومہ دی روح نوں توڑ پہنچائی جاؤ۔ جنہ چر تسی ذکر کردیاں رہنا ہے اونا چر اے ثواب ماں دی روح نوں پہنچ دیا جانا ہے۔ آج تسی پڑھو گے کل تواڈے واسطے کوئی آ جائے گا۔ یہ تے کرنی نوں بھرنی ہوندی ہے، دین نوں لین نوں دین ہوندا ہے۔ تے اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے سانوں مسلمان بھین بھراواں نال احسان کرن دی توفیق دے وے۔ کہہ دیو آمین۔ تو حکم انہوں ہوا ہے کہ پچھلی مرتبہ جڑا بیان کیتا سی نا اسے بیان نوں تھوڑا جہا اگے ہو ٹورو۔ چلو اسی موضوع نوں اپاں کیونکہ مقام والدہ دے اوتے گفتگو جاری سی، وقت دے مطابق گفتگو کیتی۔ جڑی آیت کریمہ میں پڑھی رب کائنات نے فرمایا وبالوالدین احسانا۔ پچھلی دفعہ آیت پڑھی سی رب ارحمہما کما ربیانی صغیرا۔
ماں نو بھی خدا نے رب مجازی فرمایا تے باپ نو بھی، بولو تے صحیح نا، رب مجازی فرمایا ہے۔ تے رب بے صورت ہے، انہیں اپنی پہچان ماں دے روپ وچ تے باپ دے روپ چ کرائی ہے اگر اولاد سمجھ آئے۔ صورت دے ذریعے خدا دی پہچان ہوندی ہے، اگر بندہ صورت دا منکر ہو جائے تے بے صورت نو من نہیں سکتا۔ اس واسطے پہلا درس جڑا ہے اولاد واسطے او ماں باپ دی گود ہے کہ ماں دی مامتا وچوں صفت رحیم نظر آندی ہے، بولو تے صحیح نا، ماں دی مامتا جو صفت رحیم نظر آندی ہے، ماں دی مامتا وچوں صفت غفار نظر آندی ہے، اور باپ دی جڑی شفقت ہوندی ہے اودے وچوں صفت غفار ستار رحیم۔ ماں باپ دیاں شفقتاں، ماں باپ دیاں محبتاں جڑیاں نے یہ رب نے پیدا کیتیاں نے، دوجا کیوں نہیں کوئی کردا؟ اس واسطے جڑی ماں دی مامتا ہے وہ صفت رحمان الرحیم دا مظہر ہے۔ اس واسطے رب نے فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا، کہ جدو میری بارگاہ چ دعا منگنی ہوئے نا ماں باپ لئی، پھر انج منگیا کرو یا اللہ اے رب ہمارے ساڈے چھوٹیاں رباں تے انج رحم فرما جی میں بچپن چ ساڈے تے رحم کردے سن۔ بچپنے دی ذرا حالت نو سامنے رکھو، بچہ غلطی بھی کرن لیا ہوندا تے پیو ہسن لیا ہوندا، بولو تے صحیح، او بولو بولو، بیٹا چھوٹا جہا ہوندا نا معصوم 2-3 سال دا 4 سال دا، جدوں انہوں سمجھ نہیں ہوندی، اس واقعے نو اس عمر نو سامنے رکھنے رب نے فرمایا دعا کہ تو غلطی کردا ہوندا تے تیری ماں تیرے نال مسکرا کے تے باپ تیرے نال ہسدا سی تے مسکراوندا سی، تیریاں غلطیاں تے کدی غصہ نہیں سی کردے۔ فرمایا میں رب ہوواں جڑا 70 ماواں تو ود کے تیرے نال پیار کرنا، تے جدوں میری بارگاہ چ دعا اس ماں باپ واسطے منگنی ہوے جڑیاں تیریاں غلطیاں کوتاہیاں نو معاف بھی کردے سن تے بلکہ مسکرا کے ٹال دیندے سن، تے تو ہی مینوں او حصے زمانے دا واسطہ دیا کر کہ یا اللہ جی میں بچپن چ مینوں معاف کر دیا اے نے اوویں تو انہاں نوں معاف کر کے میرے ماں باپ تے کرم فرما۔ انج دعا منگو، اے رب نے آپ طریقے دعاواں دے 10 چھڈے نے، ساڈی بدبختی ہے کہ اسی دعا منگدے نہیں، توجہ نہیں کردے۔ باقی رب ذوالجلال نے سانوں تے دعا دا طریقہ بھی آپ ہی سمجھا چھڈیا ہے۔ ہن ویکھو اے رب دا بخشن دا ارادہ ہے یہ تے انج سمجھا رہا ہے، جن نے معاف کرنا ہے وہ ذات خود فرما رہی ہے بھی انج دعا مانگ، انج دعا مانگ، تے جدوں دے فرمان دے مطابق اسی انج دعا مانگاں گے وہ قبول نہیں کرے گا، بولو تے صحیح، قبول کرنی ہے تاں تے کہندا انج کرو، تے واسطہ او دے آ جے تاکہ تانوں بھی پتہ لگے کہ ساڈے ماں باپ بچپن وچ ساڈے نال کنج محبت کردے رہے، کنج پیار کردے رہے نے، او واسطہ یہ پیار دا واسطہ کیوں دوایا؟ ایتھے آؤ ایک اور نقطہ دماغ چ آیا وہ بھی سن لو، یہ واسطہ کیوں دلایا؟ کیونکہ میں پہلے ایک عرض کیتا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا، خالق کائنات نے تسنیہ دا صیغہ لا کے ماں دے باپ نو ربا یعنی فرمایا کہ تمہیں تہاڈے رب نے، تے پھر وہ بچپن والا ماحول جڑا ہے وہ سامنے رکھ کے رب فرماندا ہے انج دعا کر کے یا اللہ جویں بچپن چ میرے تے رحم کردے سن ایویں وجہ کہ یا اللہ جویں بچپن دیاں میریاں غلطیاں کوتاہیاں نو انہاں نے برداشت بھی کیتا، محبت نال تے معاف بھی کیتا، مولا انہاں دی بارگاہ چ میں اودوں کمزور ساں، مینوں اچھائی برائی دا پتہ نہیں سی، لیکن معاف کر دے رہے، مسکراندے رہے، یا اللہ تو تے رحمان ہے تے رحیم ہے تے قادر تے کریم ہے، تیرے سامنے اسی سارے بے حقیقت تے بے عزت ہاں اور تیرے سامنے تھاڈا کوئی وقار نہیں، سونیا جی میں بچپن چ میرے تے رحم کر دے رہے میں تیری مخلوق ساں، اوویں خالق ہون دا حق ادا کر دے ہویا تو بھی میرے ماں باپ نو معاف فرما۔ وجہ یہ ہوندی ہے کہ قرآن نو سمجھن دی ضرورت ہے کہ اللہ تبارک و تعالی نے کیویں فطرتی انسانی نو سامنے رکھ کے اپنے احکامات جاری فرمائے نے۔ پھر رب فرماندے اولاد نو وبالوالدین احسانا، اپنے ماں باپ تے احسان کرو، کی کرو؟ احسان کرو، ہائے ہائے ہائے، پھر احسان کرو، احسان جتایا جے نا، ہائے ہائے، احسان انہوں کہندے نے جڑا کر دیتا جاندا ہے مڑ یاد نہیں رکھی دا، تے جے یاد رکھی وہ احسان نہیں ہوندا، بولو تے صحیح نا۔ احسان دی تعریف ہے وے کہ جدو کسے تے احسان کر دیو تو انہوں بھول جاؤ کہ میں فلان نال کوئی نیکی کیتی ہے، او دے واسطے کوئی اچھا کام کیتا ہے یا او دی مدد و معاونت کیتی ہے، فرمایا بھول جائیں کسے نکر تے بھی انہوں یہ احساس ہی نہ ہون دیویں کہ تو کدی انہوں نال کوئی نیکی کیتی ہے، فرمایا جے تو انہوں احساس جتلاتا تے احسان دے زمرے جو گل ختم ہو جائے گی، تو پھر احسان
فراموش ہو جائیں گا تیرا وہ احسان کیتا ہویا کسے کھاتے چ نہیں رہنا. احسان کر جو میں سیانے اندر نیکی کر تے کھوچ پا. تے ماں باپ دے نال جڑا احسان کرنا ہے انہاں کولوں بدلے دی صورت نہیں رکھنی. کسی مقام تے ماں باپ نو یہ نہیں جتلانا کہ ویکھو اسی تہاڈی اینی خدمت کیتی فلاں انج کیتا او کیتا. جدوں یہ جتلا دیو کہ تہاڈا احسان ختم ہو جائے گا. اللہ اکبر. فرمایا انج دا احسان کرو کہ ساری زندگی انہاں دی بارگاہ دے اندر مؤدب کھلوتے رہو. پھر دیکھو ایک اور تصور اللہ دی بارگاہ وچ کھلون دا طریقہ کی ہے. بولو تے صحیح. ادھر ویکھو ہاتھ بننے ایتھے تو رکھ لی کہ ایتھے نظراں کتھے رکھنی. بولو تے صحیح. نظراں چکا کے سر چکا کے ہاتھ بن کے موڈے چکا کے کھلونا ہے اللہ دی بارگاہ وچ. ہائے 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 ہائے. توجہ فرما میرے رب ذوالجلال نے کیا کرم فرمایا. فرمایا بندے میری بارگاہ جی میں تو کھلونا ہے ہاتھ بن کے نظراں نیویاں کر کے سر چکا کے موڈے نیویں کر کے کھلونا ہے. یہی قرآن دی وچ فرمایا اپنے ماں باپ دے سامنے باپ دے سامنے تے ماں دے سامنے جدوں کھلوویں اپنی گردن نو چکا لیا کر نظراں نیویاں کر لیا کر تہن نو چکا لیا کر موڈے نیویں کر لیا کر. اگر کوئی کلام سخت بھی کر دین تے اف ولا تنہرہما تے انہاں دے سامنے اف بھی نہ آکھی اوف بھی نہ آکھی. پتہ چلیا خالق کائنات والدین دا ادبی انداز بھی دس دے کہ جدو انہاں دے سامنے کھلو جاؤ پھر نیویں پا کے کھلوو. انہاں دی اکھ دے وچ اکھ پا کے گل نہیں کرنی. اپنی کہن نو نیواں کر لو موڈے چکا دیو. او کلام سخت بھی کرن تے تسی اوف بھی نہیں کہنا. اللہ اکبر. حق رب نہیں دیندا. فرمایا ماں ہوے یا باپ ہوے او دے سامنے انج کھڑا ہو جا جویں آقا دے سامنے غلام کھڑے ہوندے نے. جویں آقا دے سامنے غلام کھڑے ہوندے نے. غلام دی کوئی مرضی نہیں ہوندی. غلام دی کوئی اپنی کوئی حیثیت نہیں ہوندی. تو رب کائنات نے اولاد نو ماں باپ دا غلام فرمایا ہے. ایتھے بھی دلیل لے دو. اللہ اکبر. سیدنا ابراہیم خلیل علیہ السلام نے آپ دی بارگاہ دے وچ پہنچ کے گل کر دینے ہیں. آپ دے کول کوئی بیٹا کوئی نہیں سی کوئی بیٹا کوئی نہیں. حضرت ابراہیم دعا مانگ دے ربی حب لی من الصالحین رب حب لی من الصالحین. اے رب مینوں کوئی صالح پتر عطا فرما نیک بیٹا عطا فرما. اگو رب ذوالجلال نے فرمایا فبشرناہ بغلام حلیم. اسی خلیل تو انو بشارت دینے ہیں ایک حلیمی والا پتر عطا کرانگے بے غلام حلیم. پر غلام بیٹے نو کہیں دینے. اللہ نے فرمایا اے میرے خلیل تو انو غلام دیانگے ایسی حلیمی والا دیانگے کہ پاہمیں سگدی گردن تے چھری رکھ دیا جے اوف نہیں کرے. آئے پاہمیں گردن تے چھری رکھ دیا جے ایسا حلیمی والا پتر عطا کرنے ہیں کہ تو ساڑھے سامنے چھری بھی رکھ دو گے تے اوف نہیں کہے گا. تو بیٹے نو کی کیا غلام. ہون ایتھوں کی سبق ملیا آقا دے سامنے غلام دی کوئی حیثیت ہے. بولو تے صحیح. کوئی آقا دے سامنے غلام دا کوئی مقام ہے. تو رب بندہ ہے اولاد نو کہ تواڈے ماں باپ تواڈے آقا نے تواڈے مالک نے تسی انہاں دے سامنے غلام ہو. غلام نو کتوں حق ملدا ہے کہ مینوں میرا حصہ دے دے. نہیں سمجھے اچھا بولو دے سے جنہوں گل چنگی لگی ہے. اے غلام نو کتوں حق مل گیا کہ میرا حصہ مینوں دے. غلام وہ ہوندا ہے جنہوں مل جائے نہ ملے چپ کر کے صبر کرے. اس واسطے اولاد نو حق ہی نہیں باپ دے سامنے کھڑا ہو کے کہے میرا حق ونڈ دے میرا حصہ ونڈ دے. نا جدو انج کر دیو تے بے ادباں وچ شمار ہو گئے. کتے ہوئے گا شمار بے ادباں وچ. تو بے ادباں نو کتے ٹوہی نہیں ملدی. میاں صاحب فرماندے نے بے ادباں اوے مقصود نہ حاصل تے نہ درگاہ توئی اوے باج ادب دے نہیں پہنچیا اوے منزل مقصود تے کوئی
اے ادب تو بغیر کوئی منزل نہیں لبنی. پہلا ادب تیرے سامنے تیری ماں دا ہے, تیرے باپ دا ہے. اگر اس جوڑے دا ادب کر لیو خدا دی قسم رب بھی تیرے تے راضی ہے, رسول بھی تیرے تے. اللہ اکبر. یا علی یا غوث اللہ. ماں باپ اگر راضی ہو جان تے خدا دی قسم میں کہنا ہونا کوئی جے کسی نے اللہ دا پیارا بندہ ویکھنا ہوئے نا دنیا تے ٹردا پھردا تے وہ پتہ کی کرے جی کی کرے. میں کہ انہوں ویکھ لیا کرو بندے نو ماں باپ دا کنا کہ خدمتگار ہے. جنہ ماں باپ دا زیادہ مؤدب ہوئے گا خدمت کرنے والا ہوئے گا تے والدین دے سامنے عاجزی ہوئے ان کے ساری دے نال کھڑا ہوئے گا انہاں ہی رب نو بندہ پیارا لگتا ہے. انہاں ہی رب نو بندہ. اچھا یہ پھر خالق نے فرمایا ہے ربا یعنی جو فرمایا حالانکہ رب ایک کوئی. بولو رب کنے نے بولو تو صحیح ایک. یہ ساڈا عقیدہ ہے کوئی دوسرا رب, لیکن رب فرماوندا ہے ربا یعنی صغیرہ. تواڈے دو رب ہور بھی نے, وہ چھوٹے رب نے. وہ کیڑے نے؟ فرمایا ماں بھی تیرا رب ہے, باپ بھی تیرا رب ہے. ماں نو بھی رب فرماتا, باپ نو بھی رب فرماتا. ہن اے دے وچ راز کی مقصد سی تینوں انہیں اپنی ذات دی معرفت دینی, تینوں اپنی ذات دی پہچان کرانی. سارے موضوع چھیڑ لو اینڈ تے مالک دی ذات ہی. وہ کہندے نے 100 ہتھ رسا سرے تے گنڈ, جنہ موضوع چھیڑ لو آخر خدا تے مکنی. مکمل بارگاہ دی ذات دے وچ جا کے گل ہو. ہن اللہ نے اس جوڑے نو ربا یعنی کیوں فرمایا؟ اصل در حقیقت اتنے بھی رب اپنی معرفت کرانا چاہتا ہے. اللہ فرماندا ہے کہ میں تے ہاں لا محدود, میری کوئی حد کوئی نہیں, میری کوئی صورت کوئی نہیں, میری کوئی صورت کوئی نہیں, حد کوئی نہیں. جسم تو پاک, مکان تو پاک, حد تو پاک, جہت تو پاک, زمانے تو پاک, ہر گلوں ہی خدا پاک, پھر بھی واجب الوجود ہے. بولو ہر گلوں پاک پھر بھی واجب الوجود ہے. پھر بھی آندا میں وچ تواڈے رہنا, اے بھی آندا مکانوں پاک, ہر پاسیوں پاک. پھر فرماندا تواڈے وچ رہنا. اے دے وچ راز کی ہے کہ اسلام جڑا ہے او بچپن تو ہی نافذ ہے. اسلام جڑا ہے وہ بندے تے بچپن تو ہی نافذ کیتا گیا ہے. تے بچپن ماں دی گود وچ بٹھا کے فرمایا جدو انہوں قرآن پڑھانا ہے نا تے انہوں پہلی صورت جڑی اسی وکھائی ہو ماں تے باپ دی وکھائی ہے. پہلی صورت تو ہی رب فرماندا کہ تو شروع تو ہی میری معرفت دی طرف آ. لیانا بندے نو اپنی بارگاہ والی کھچ کے. اتنے میں اور تھوڑا جہا تانوں قرآن دے وچ لے جاں. عالم ارواح خلاق کائنات نے ساریاں روحاں نو پشتی آدم علی نبینا چو کڈ کے قرآن آندا ہے پھر اپنی ید قدرت دے فیض پایا نا پشتی آدم ساریاں روحاں باہر آ گئیاں. اوتھے خطاب فرمایا الستو بربکم, کیا میں تہاڈا رب نہیں؟ سورج سامنے آیا جیڑی اس مقام دے مطابق ایتھے حد وچ اوتھے حد کوئی نہیں. لا محدود ذات نے اپنی شایا نے شان جلوہ کیتا. اوتھے تسی بھی موجود سو, اساں بھی موجود ساں, سارے ہی اوتھے موجود ساں. لیکن بدقسمتی ہوئی کہ اکثر آن کے بھول گئے تے خاصاں نو یاد رہیا. جنہ یاد رکھیا وہ کوئی فرید ہویا ہے, کوئی معین ہویا ہے, کوئی داتا علی اجویری ہویا ہے. تے جنہ بھلا چھڈیا وہ راندہ درگاہ ہو گئے. اتھے رب نے الستو بربکم ایک گل کیتی تے سارے نے سرکار دی زبان تو پہلے نکلیا. پھر سارے پیچھے بولے بلا شہیدنا, ہاں مولا اسی گواہی دینے تو ساڈا رب بھی. فرمایا جاؤ اسے جلوے نو دنیا چ ہن لبنا ہے. اتھے وحدت ایتھے کثرت وچ آن چھپیا ہے. ایتھے کتے چھپیا توجہ رکھیا جے فقیراں تے تصوف دی گفتگو شروع کر بیٹھنا اے وچوں میں تانوں کے کڈ کے لے ہونا. وحدت کثرت وچ آ گئی تے جدوں او دا جلوہ کثرت وچ چھپ جاوے
پھر لبنا اوکھا ہے، پھر وہ پہچان مشکل ہو جاتی ہے. بس انہیں پھر قرآن چ پہچان یہ انداز کرائیے اولاد نو پہلا درس ہی دے دیتا ہے کہ مینو اس کسرت وچوں تو تلاش کرنا ہے. ہاں میں کسرت دے وچ ہی موجود ہوں، فی انفسکم افلا تبصرون، اس کسرت وچوں مینو لبنا ہے. تے آسانی یہ کر چھڈی، فرمایا صورت دا منکر نہ ہووی. پہلی صورت تیرے سامنے میں ماں دی صورت چ کیتی ہے، دوجی باپ دی صورت وچ کیتی ہے. انہاں صورتاں نال پیار کری، انہاں صورتاں دیاں محبتاں، انہاں دیاں شفقتاں، انہاں دا پیار، انہاں دیاں عطاواں جدوں ہوندیاں ہون اودوں ویکھ لئی اے صورت دے وچ کوئی بے صورت ہے. اودوں ویکھ لویں، سوچ لویں اس صورت دے وچ کوئی بے صورت دا جلوہ ہے جڑا اینے انعام و اکرام فرماندا ہے. تو خالق نے جلوہ اودوں دا دے چھڈیا ہے. جلوہ ہائے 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 کدوں دا دیتا. آؤ ایک فقیر دی تے گل تانوں سنا دے، وہ ادوں دی گل سناندے نے، شاید کسی نو یاد آئی جائے. اللہ اکبر فرماندے نے کہ کن فیکون، اے جدوں فرمایا تے اساں وی کولے ہاسے اے قالو بلا اسی کنی سنیا کوئی گنگے ڈورے اے ناسے اے لام کا مکان اساڈا اوے تھے آن پتاں وچ پھاسے اے نفس پلیت اوے پلیت چکیتا کوئی اصل پلیت تے ناسے. ہائے ہائے یا رسول اللہ یا علی. بس اسی نفس امارہ دی خوراک سے لگ گئے، روح دی خوراک سی نا، وہ ذکر کر کر کے ضربان لا لا کے وہ پہچان کرنا. رب نے پھر آسان کر دیتا، مشکل چ نہ سانو پایا. فرمایا بس ماں چوں لب، باپ چوں لب، انہاں صورتاں وچوں ویکھ مینوں آئیے. ہن بزرگاں نے دین جڑے نے اہل اللہ نے یہ وظیفیاں نال ولی بن دے. ہائے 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 ولی انج بن جاندے نے. حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اپنے وقت دے امام العارفین گزرے نے، امام الصوفیاء گزرے نے، امام الاولیاء گزرے نے. آپ نو ولایت کے میں لگی. ہائے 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 آغا اور کر کون؟ حضرت با یزید بستامی. سننا ماں نے کنیاں قربانیاں آپ تے دتیاں نے. اللہ اکبر. آپ چلن پھرن دے قابل ہوئے، بولن چالن دے قابل ہوئے تھی. آپ دی والدہ بڑی غربت دی زندگی گزار دیاں سن. لوکاں دے گھراں دا جا کے کام کرنا، لوکاں دے جا کے کپڑے تے برتن دھونے، گھراں دیاں صفائیاں کرنیاں، پھر با یزید بستامی دی پرورش کرنی. اللہ اکبر. ایک دن والدہ نے ویکھیا والد آپ دے وصال فرما چکے سن. حضرت جناب والدہ ماجدہ نے ویکھیا محلے دا ماحول ٹھیک نہیں، بچے جناب والا کھیڈاں بازاری وچ لہو اللہ دے وچ زندگی گزار دے جاندے نے، کتے میرا بیٹا برباد نہ ہو جائے، ضائع نہ ہو جاوے. آپ نے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نو بچپن دے وچ ہی پکڑیا، لے کے اس وقت دے عالم دین بڑے مشہور و معروف ولی کامل عالم دین دے کول لے گئیاں. جا کے عرض کر دیاں نے سرکار اے میرا اکو ایک پتر ہے، اینو علم دین پڑھا دیو، آقا دی محبت سکھا دیو، علم دین نالوں آشنا کر دیو. تے جدوں تک میرا پتر
پتر مکمل عالم دین نہ بنے انہوں چھٹی نہ دیا جائے. ہائے غور کرنا توجہ کرنا جدو ماما انیاں محبت والیاں سن ادو با یزید جے پتر ہی جم دے سن. اللہ اکبر. ماں کی کہندی ہے کوئی مسئلہ بھی بن جائے میرے نال وعدہ کر لو کہ میرے بچے نو تسی چھٹی نہیں دینی, کچھ ہو جاوے چھٹی نہیں دینی جب تک کہ مکمل عالم دین نہ بنے انہوں چھٹی نہیں دینی. جدو انی گل ہو گئی اللہ اکبر استاد دی بارگاہ چ بیٹھ گئے. 1 سال گزریا 2 سال گزرے. با یزید فرماندے نے مینوں اپنی ماں دی یاد بڑی اوندی ہے. باپ دا تے چہرہ میں ویکھیا نہیں سی, باپ دا مکھڑا تے میں ویکھیا نہیں سی, مگر ماں دیاں یاداں بڑیاں ہوندیاں نے. ایک دن اپنے استاد دی خدمت وچ عرض کیتی استاد جی کئی سال ہو گئے نے ماں دی زیارت تو میں رہ گیا, اے میرے استاد محترم اگر احسان کر دیو مینوں ماں دی زیارت واسطے چھٹی دے دیو, میں بس ماں دی زیارت کر کے واپس آ جاؤں گا, میرا ماں نو دل بڑا کردا ہے ویکھن نو, اجازت دے دیو. استاد فرمان لگے میں مشکل دے وچ پھس گیا, ماں نال وعدہ کیتا سی جب تک مکمل عالم دین نہ بنے چھٹی نہ دے آئے. آپ فرماندے نے میں بس بچے دی حالت ویکھی دل اتھرواں آنسواں دی خون دے آنسو رون لگ پیا. آزمائش وچ پھس گئے عالم دین و مفکر اسلام بھی. فرماندے نے بڑی مشکل چ آ گیا. آپ فرماندے نے میرے کول کوئی جواب نہیں بندا پیا. عرض کیتی مولا کچھ کرم فرما, با یزید بچہ ہے میں انہوں کیویں ٹالاں, اے دی گل بھی رہ جائے ماں نال کیتا وعدہ بھی رہ جائے. اللہ اللہ جدوں اینی گل ہوئی ہے استاد فرمان لگے میرے دل چلقا ہویا کہ انہوں سبق زیادہ دے دیو, یاد نہ کر سکے گا تے چھٹی نہیں ملے گی. استاد نے فرمایا با یزید ایک گل سن. اخے جی استاد جی فرمان لگے میں جڑا تینوں ہن سبق دیواں 1 گھنٹے دے وچ یاد کر کے مینوں سنا دے تاں چھٹی ملنی ہے, نہیں تے چھٹی نہیں ملنی. دوبارہ میرے کو چھٹی نہ منگی. اللہ اکبر. حضرت با یزید فرماندے نے میں عرض کیتا استاد جی دے دیو سبق تے ٹائم تھوڑا جا. فرمان لگے چل تینوں میں اج دی رات دا وقت دینا, کل صبح یہ سبق مینوں سنا لئی. آپ فرمان لگے ٹھیک ہے. حضرت با یزید فرماندے نے اگے جڑا سبق دیندے سن ایک یاد تیاری جی یاد کردا سن, اج میرے استاد نے پورے 8 دناں دا کٹھا ہی سبق دے چھڈیا, نہ یاد ہوے گا نہ مینوں آن کے ستاوے گا. حضرت با یزید فرماندے نے جدوں میں سبق لے لیا ویکھیا تے 8-10 دناں دا سبق کٹھا دے دیتا ہے. آپ فرماندے نے سمجھ گیا استاد چھٹی دینی نہیں چاہندے, میں ماں دی زیارت تو رہ نہیں سکدا, میں ماں دا مکھڑے تو اداس ہاں. اللہ اکبر. حضرت با یزید فرماندے نے میں سبق یاد نہیں کیتا, کتاب نو ویکھیا بند کر کے رات دا ٹائم ہے اللہ دی بارگاہ چ ہاتھ جگ لے, ننے ننے ہاتھ جدوں مالک دی بارگاہ چ اٹھے عرض کیتی مولا تو بھی جاننا ہے میرے وس دا روگ نہیں ہے دا سبق یاد کر لواں, لیکن مالکا تیرے واسطے تے کوئی کمی نہیں, تو تے کون کہہ کے کائنات بنان دی قدرت رکھنا ہے. اج اگر کرم کر دینے تے میں ماں دی زیارت بھی کر لواں. اللہ اکبر. خالق کائنات نے کرم فرمایا. حضرت با یزید فرماندے نے کہ مینوں وہ سبق جڑا ہے بغیر ویکھن تو یاد ہویا. بغیر ویکھن تو فرماندے نے سبق جدوں یاد کر لیا. اللہ اکبر. پھر صبح ہوئی نماز فجر پڑھ کے ہن تے پیریڈ لگ گئے مدرسیاں وچ وی پیریڈ دے تحت پڑھایا جاندا ہے, تاں ہی تے علم دی کمی آ گئی ہے. پہلو استاد تہجد دے ٹائم اٹھدے سن, شاگرداں نوں وی اٹھا لیندے سن تے آندے سی پڑھو, پھر شام تک کلاساں ہی چلدیاں رہندیاں سی, دین ہی پڑھایا جاندا سی. ہن تے 8 گھنٹے یا 4 گھنٹے دے پیریڈ بن گئے, لیکن اسے تو علم دے وچ کمی آ گئی. آ مسلمان تہجد دے ٹائم استاد جدوں اٹھے نے تہجد پڑھدے نے, شاگرد بھی اٹھ گئے. حضرت با یزید فرماندے نے میں کتاب چکی اپنے استاد دی خدمت وچ آیا, عرض کیتی آقا. فرمایا با یزید کی گل ہے؟ عرض کیتی سونیا سبق سن لو. استاد فرمان لگے میں حیران ہو گیا, اوے اے بچہ چھوٹا جہا اتنا سبق تے 8-10 دناں دا سبق سی, یاد کیویں کر لیا؟ پھر استاد فرمان لگے میں کتاب اپنے کول رکھ لے. میں
واقعہ فرماتے فرمان لگے میں غور نال توجہ نال سنن لگ پیا کتے پھسے تے میں آکھاں سبق تیرا یاد کوئی نہیں استاد فرماندے نے بڑی توجہ خاص نال میں ایک ایک سیگے نو سامنے رکھ کے سبق سنن لگ پیا لیکن آج با یزید نے جڑا سبق سنایا ہے میں زندگی چ کسے کو جدا سنیا ہی نہیں اج با یزید نے جی میں سبق سنایا ہے زندگی وچ ایہو جہا سبق میں نہیں سنیا جدو سبق سنا لیا میں مجبور ہو گیا استاد فرمان لگے با یزید عرض کیتی آقا حکم ہوئے فرمان لگے کہ شرط تے چھٹی دینا فرمایا کیڑی اخے مانو کھلو کے وے کے واپس آ جائیں رات نہیں رہنا ہائے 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 روشنی پر اے علم دین دیاں برکتاں نے سکول ماں باپ دی ادب و عزت نہیں سمجھا سکدا جڑا ادب قرآن نے دسنا ہے تے قرآن تینوں علماء کولوں ہی لبنا ہے اچا تے بول انہاں علماء نال پیار کریا کر او انہاں نال تعلق مضبوط کر لے اج علماء نو اسی جناب والا حقیر جان کے پیچھے ہٹا چھڈیا ہے تاں ساڈے تے سوال آ گیا ہے پھر کہنا پیندا ہے حقیر جان کر حقیر جان کر بجھا دیا جنہیں تم نے حقیر جان کر جنہیں بجھا دیا تم نے یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی اللہ اکبر تو دوستا حضرت صاحب نے شاگرد با یزید نو چھٹی دے دیتی فرمایا جاؤ با یزید اس شرط نو قائم رکھنا زیارت کرنی ہے رات نہیں رہنا واپس تر پینا ہے ادگیتی حضور میں ہوئے گا میں توانوں کدی ناراض نہیں کراں گا حضرت با یزید فرماندے نے میں خوشی دے نال دوڑیا اج اماں دی زیارت ہوئے گی اج جڑی ماں گود چ لے کے لوریاں دیندی رہی ہے پیار کر دی رہی ہے محبت کر دی رہی ہے اج اس ماں دی زیارت ہوئے گی ماں دی محبت والی چھان دی نصیب ہوئے گا اللہ اکبر فرماندے نے انہاں خیالاں دے اندر سفر پیدل کردا گیا پیدل ہوندے رہے سفر کردا فرماندے نے میں گھر پہنچیا دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون ہے باہروں آ فرماندے نے ماں تیرا پتر با یزید آیا ہے ماں تیرا پتر با یزید آیا ہے اندروں آواز آئی میں کسے با یزید نو نہیں جان دی میرا با یزید تے پڑھن گیا ہے وہ عالم دین مکمل ہو کے واپس ہونا ہے پہلوں تی آ ہی نہیں سکدا میں نہیں جان دی تو کیڑا با یزید ہے جدو ماں نے اگوں فرمایا حضرت با یزید دیاں چیخاں نکل گئیاں کہ آج تو ماں بھی دروازہ نہیں کھول دی پھر آندے نے ماں ایک چلک دے وکھا دے فرمایا با یزید میرا پڑھن گیا ہے میرا یا با یزید قرآن پڑھن گیا ہے وہ مکمل قرآن پڑھ کے واپس آئے گا میں تینوں نہیں جان دی حضرت با یزید فرماندے نے میریاں اکھاں چوں اتھرو سسکیاں تے ہاواں دے نال دروازے دی چوکھٹ نو بوسے دینا وا ایتھے چم چمدا عرض کیتی با یزید کیوں چم دے فرمایا اس نیت نال چمنا ایتھے ماں دا پیر لگا ہوے گا چل ماں دیاں قدماں دے نشاناں نوں تے چم لواں دروازے دے بوسے با یزید لیندے ہوئے اللہ اکبر جناب والا آ واپس آ گئے نے تو مسلمان استاد دی بارگاہ چ حاضر ہوئے استاد نے فرمایا بول او کیویں زیارت ہوئی ادگیتی آقا ماں نہیں ملی فرمایا جواب کی آیا اخے ماں نے فرمایا میرا با یزید پڑھن گیا ہے وہ مکمل عالم دین بن کے واپس آئے گا میں تینوں نہیں جان دی تو کیڑا با یزید استاد دیاں چیخاں نکل گئیاں حضرت با یزید نو سینے لا لیا لا کے فرمان لگے او با یزید میں تینوں ایتھے نہیں سی دسنا چاہندا تیری ماں نے میرے نال وعدہ کیتا سی میرے بچے نو چھٹی نہ دیا جے جدوں تک کہ مکمل عالم نہ بنے
تے اج دا پتر ہوندا تے پاویں دروازہ توڑ کے اندر وڑ جاندا. اینوں ادب کہندے جے. حضرت با یزید دا ادب. اللہ اکبر دوستا. پھر کی ہویا آخر پڑھ کے مکمل عالم دین بنے تے اے نے حضرت با یزید دا علمی سفر جدے وچ پوری زندگی پھر مان اودوں ملے نے جدوں مکمل عالم دین بن گئے نے. علوم شرعیہ مکمل حاصل کر لے, آقا دے احادیث تے قرآن نو پڑھ لیا. پھر اجازت ملی آپ دی والدہ دے کول, آپ دے والدہ نو ملے نے آن کے. پھر ایک دن بیٹھے ماں نے کیا بیٹا عرض کیتی اماں حضور حکم ہوئے. فرمایا کوئی ورد وظیفے نہیں ہو کیتے ہیں, کوئی چلا ہی کر لینا سی. عرض کر دینا ماں مڑ مینوں اپنے حق معاف کر تاکہ میں جنگلاں وچ جا کے اپنے رب دے نام دے چلے کر لواں. اللہ اکبر. حضرت با یزید 12 سال واسطے پھر ٹر گئے. 12 سال جنگلاں دی خاک چھانی, جنگلاں دے پتیاں دے درختاں دے پتے کھاتے, نہ جانے کیڑیاں کیڑیاں مصیبتاں دی وچوں دی مقام گزرے, لیکن حجاب نہیں اٹھ دے پے, او ولایت دے حجاب نہیں کھل دے. آپ فرماندے نے 12 سالاں بعد میں گھر پہنچیا, دروازہ کھٹکھٹایا, اندروں آواز آئی کون؟ میں عرض کیتی اماں تیرا پتر با یزید آیا ہے. ماں نے دروازہ کھولیا, حضرت با یزید نے قدماں نو بوسا دیتا. ماں نے چک کے سینے نہ لایا, پیار کیتا اور بٹھایا, پتر دے حال حوال پوچھے. ارضاں معروض ہوئیاں. آپ فرماندے نے رات عشاء دی نماز پڑھن تو بعد والدہ بھی لیٹ گئیاں, میں بھی لیٹ گیا. گرمیاں دے دن نے ادھی رات دا ویلا ہویا. ماں نے آواز دیتی با یزید. عرض کیتی اماں حکم فرمایا پتر پانی تے پلا. ہائے ہائے بیٹا پانی پلاؤ. حضرت با یزید فرماندے نے میں اٹھ کے جناب گھڑے دے قریب گیا. گھڑا خالی ہے, گھڑا چک کے موڈے تے ٹر پے. ادوں یا دریاواں تو پانی بھریا جاندا یا کھوواں تو بھریا جاندا سی. اے جڑیاں سہولتاں مسلماناں تینوں لب گیاں نے, انہاں ہستیاں کولے کوئی نہیں سی. جنیاں سہولتاں بندے نو زیادہ لبیاں نے, اوڈا ہی وڈا بے ادب تے گستاخ ہو گیا ہے. وڈا بے ادب ہے, اوڈا ہی گستاخ ہے. خدا دی قسم تیریاں نمازاں روزیاں دا نفلاں دا قرآن دی تلاوت دا کوئی فائدہ نہیں ہونا جدوں تک تیری ماں تے تیرا باپ تیرے تے راضی نہ ہویا. حضرت با یزید فرماندے نے میں گیا جا کے کھو تو پانی دا گھڑا بھریا, بھر کے لیا کے گھر رکھیا. پھر مٹی دا پیالہ او چ پانی بھریا, بھر کے آپ فرماندے نے پھر میں اپنی والدہ دے قریب آیا تے سامنے ویکھیا تے ماں پھر سو گئی. ہن ویکھ ادب اگوں اللہ دے ولی دا. اوے اسی ککھ بھی نہیں تے بے ادب. یہی وجہ ہے کہ ماں باپ دے گستاخاں نو رب کچھ نہیں دیندا, دنیا دے کے ٹال دیندا ہے, آخرت وچ حصہ کوئی نہیں جے. اللہ اکبر کبیرہ. تو آؤ دوستو بزرگو, پھر سر با یزید فرماندے نے میں پیالہ ہتھاں تے رکھیا. توجہ ہے, پیالہ ہتھاں تے رکھیا, اپنی ماں دے چہرے دی زیارت کرن لگ پئے. فرمایا میں جگاوندا بھی نہیں, آواز بھی نہیں دیندا, پیالہ انج ہتھاں تے پانی دا ہے, ادھی رات دا ویلا ہے, ماں دے چہرے تے نظراں جمائیاں نے, مسکرا مسکرا کے ویندے نے. اللہ اکبر. ایتھے مسکراہٹ وچ با یزید نے کی دسیا, او لوگو آؤ تسی جناب والا حج کعبے دا کرن جاندے ہو. سرکار نے فرمایا ماں دی چہرے نو, ماں دی صورت نو ایک مرتبہ محبت نال ویکھنا حج مبرورا, ایک قبول شدہ حج دا ثواب. ایک بار پیار نہ ویکھیا, پھر اکھ چمک لئی, پھر دوجی بار ویکھیا, پھر اکھاں چمک لیاں, پھر تیجی بار ویکھیا. سرکار فرماندے نے جنیاں نظراں پیار نہ دیہاڑی چ پائی آئے گا اونے ہی حجاں دا ثواب ہے. ایسے حج نے جنہاں دی قبولیت بھی شک کوئی نہیں. ہن بندہ 4-5 لاکھ روپیہ لا کے اتھوں واپس آوندا ہے تے پوچھو حاجی صاحب سناؤ حج قبول جے؟ او آندا یار دعا کر رب قبول کر لوے. اتھوں آن کے بھی شکی, بولو اتھوں آن کے بھی شکی. لیکن قربان جاواں اللہ دے قرآن تو جن نے فرما چھڑیا نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان تو کہ گھر وچ جڑا کعبہ ہے نا ماں باپ دی صورت وچ, اینو راضی کر لے, اینو ایک جھلک ویکھنا حج مبرورا مقبول حج دا ثواب ہے. او کدی باپ اگے آکڑ کے نہیں بولیدا, پیو دی گل نہیں ٹوکی دی پیو بولے نا. اگر تھوڑا جہا بندہ حقیقت نو ویکھے نا, اپنی حقیقت ہے کی ہے یار,
وہ قطرہ جڑا کپڑے نوں لگ جائے تے کپڑا نہ پاک نہیں سمجھیا کیڑے منہ نال پیو دے اگے تے ماں دے اگے آکڑنا ہے کس مان تے آکڑنا ہے کیڑی گل تے آکڑنا ہے وہ قطرہ جڑا لباس نوں لگ جائے تے لباس نہ پاک تو اس باپ دے اگے آکڑنا جدا تو وہ قطرہ ہے اینی گل نوں سوچ تے خدا دی کہ ماڑا جے بھی ضمیر ہویا تے بندہ مر جاندا ہے کہ یار میں کدے اگے آکڑن لگا اللہ تبارک و تعالی نے انسان پیدا ہی اس انداز وچ کیتا کہ جدوں یہ سوچے تے نوں اپنی حیثیت اپنے پیو دے سامنے 0/0 نظر آوے کدی باپ دے سامنے اکھ دے وچ اکھ نہ پائی کدی غصہ نہ کر تو کی ہے جو تینوں انگلی پھڑ کے نہ چلانا سکھاوندا کون سکھاوندا ہیں اے اپنے منہ دی روٹی چھڈ کے تیرے منہ چ پوندا رہیا تیری ماں تیرے واسطے سردیاں دیاں ٹھنڈیاں راتاں برداشت کر کے تینوں سینے دی گرمائش دے دے کے بچاؤندی رہی ہے اج اسے ماں باپ دے نال تسی غداری کرو تے کہو اسی اللہ دے جنت دے حقدار ہوں گے کدی نہیں ہو سکتے میں پچھلی مرتبہ حدیث مبارکہ عرض کر گیا حضرت علقمہ والی لاکھ بندہ عبادتاں کر دے صحابی ورگا کوئی نہیں ہو سکدا اوتھے صحابی رسول نوں رب نے معافی نہیں دتی ماں دی بے ادبی دی وجہ نال تے اساں تساں کون کس باغ دیاں مولیاں کیویں چھٹے گی جان ساڈے تے پلے اگے ککھ نہیں عملوں ساڈا کھاتا ویل ہے تے پھر ماں باپ دی توہین کر کر کے جہنم دا بالن بننے ہو نا نا ہائے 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 حضرت با یزید ویکھو ہن تے ویکھ ساری رات گزر گئی جب تہجد دا ویلا آیا تے ماں تہجد گزار سی اللہ کرے ماواں میں سانو ایہو جیاں لبن ہائے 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 جدوں ماواں دیاں راتاں ذکر الہی وچ تے درود و سلام پڑھدیاں گزردیاں سن ساری رات اللہ اللہ کردیاں گزردیاں سن کدی جم دا فرید سی کدی جم دے میرے معین الدین اجمیری سی کدھر دادا علی حجویری سی جدوں دا ماواں نے قرآن چھڈیا اے رات دا جاگنا چھڈ کے اللہ دی بارگاہ دے سجدے چھڈ کے اے ٹی ویاں دے اوتے بیٹھ کے ڈرامے تے فلماں ویکھنے شروع کر لینے اودوں دے ولی نہیں جم سکدے ایکٹر ضرور جم سکدے یہودی نے سانو برباد کیتا اس ٹی وی دے ذریعے ساری رات لنگ جائے ٹی وی ویندیاں دی تے کوئی پرواہ نہیں ہوندی نمازاں ساریاں قضا ہوئی جان کوئی پرواہ نہیں ہوندی تے پھر کہیے اولاد نافرمان ہو گئی ہے بابا پہلے اس اولاد دے بارے آپ بھی سوچ تو کردار کی ادا کیتا ہے اس اولاد دے پیٹ لقمہ حلال کنا کر رکھے آئی اے ماں تو بھی سوچ کہ اپنی اولاد دے سامنے کنی کے مرتبہ رب دی بارگاہ چ سر چکا کے سبحان ربی الاعلی دے وظیفے کرنی جدوں ماواں دی حالت مصلیاں تے نظر آوے اولاد نو باپ رزق حلال کماوندا ہوے خدا دی قسم اولاد نافرمان نہیں ہو سکدی اولاد اودوں ہی نافرمان ہوندی جدوں ماں باپ دی طرفوں کوئی کوتاہی تے کمی ہوندی آئیے حضرت با یزید ساری رات پیالہ تے جے کوئی اج دا پتر ہوندا اج دا کوئی لاڈلا ہوندا آندا ماں 12 سالاں بعد اگے گھر آیا ہن مینوں پانی اٹھ کے آپ ہی پی لا مینوں پوا دے اے اج دا ہوندا تے نا یہی کہندا ہن حالات اے وے ماں چولہے چ پھوکا مار مار کے اگ بالدی بیچاری نبی نہ ہون لئی ہے پتر جنا والا اکڑ کے لمما پیا اونوں اے حیا نہیں آن لیا میں اٹھ کے ماں دی مدد کر دیا پیو باہر فصلاں تے بنیاں تے تکے کھاندا پھردا پٹھے وڑدا پھردا پانی لاوندا پھردا جوان دی جناب والا دوستیاں نال خوش گپیاں نہیں مکدیاں ہائے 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 اے کاروبار تیرا سارا دا سارا برباد ہے جے پیو نو سکھ نہ دتا ماں نو سکھ نہ دتا تے کئی تے ہن ویسے ترقی یافتہ ہوئے نے او تینا مہینیاں واسطے چلیاں تے نکل جاندے ساڈا برادری دا بندہ بابا ہوئے گوڈے تے میں ایک دن بیٹھا باہر ملازم نوں کہ میں جا پٹھے پٹھے وڑ لیا وہ پٹھے وڈن گیا تے میں دیوار تے ہاتھ اتوں دی دیکھیا میں کہ دیکھی تھی باہر دا تو بابا بیچارہ ہاتھ وچ کھونڈی پھڑی تے بننے جان دے ڈگ پیا میں ملازم نوں کہ میں بھج کے پہلو بابے نوں سہارا دے کے ٹھال ہوئے کیوں ڈگا اینوں کی مسئلہ ہے وہ گاں ٹریا تے میں ہولی پیچھے چلا گیا انہیں بابے نوں ٹھالیا تو میں کہا بابا چنگا بھلا جوان تیرا پتر ہے وہ کدھر گیا ہے تو کدھر جانا ہے پت پٹھے وڈن چلے ہاں قاری صاحب میں کہا پت کتے کھے وہ چلے تے گیا کیا فائدے ایسے چلیاں
پیچھے ماں باپ تک کوئی فائدہ نہیں. کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابی آیا, عرض کیتی سونیا میں جہاد تے جانا ہے. میں کتنے جانا ہے؟ جہاد تے جانا ہے. میرے آقا نے فرمایا گھر ماں باپ جیوندے ہی؟ اکھے سونیا زندہ نے. فرمایا تو کلا کلا انہاں دا پتر ہے, چلیا تیرا گھر ہی جہاد, جا ماں باپ دی گھر خدمت کر, تینوں اوتھے جہاد دا ثواب ملے گا. سرکار نے بڑھاپے دا سہارا جڑا ہے اونوں پیچھے بھیجیا. پتہ چلیا ماں باپ دا سہارا بن انہاں نوں ذلیل نہ کر. تیرے او چلیاں دی تے تقریراں دی تے واعظ و نصیحت تے تیریاں تبلیغاں دا کچھ فائدہ نہیں ہونا جے گھر پیو دکھی ہویا. پتہ نہیں کتھوں پڑھ لیا ماں باپ نوں اسی ذلیل کر دینے منٹ دے وچ. آئیے حضرت با یزید نے پیالہ ہتھ تے رکھیا تے ادب نال ہے. اج کل دا کوئی ہو جا پتر بولو جوان بولن بابیاں تے گزار لئی تے بابیاں چوں جدا بابا زندہ ہوئے او ہن بھی سوچ لوے تو جو ہے او پیو تے ماں تو بغیر نہیں جے بخشش لبنی. لاکھ جتھے مرضی ٹرے پھرو, جتھے مرضی پاویں کعبے دی چھت دے اوتے چڑھ کے نمازاں پڑھو, اس تو اوتے تے جگہ کوئی نہیں. چھت کعبہ دی چھت تے چڑھ کے نمازاں پڑھ لو, اپنا اثر رسوخ چلا کے جناب کعبے دا دروازہ کھلو کے وچ جا کے پڑھ لو. جے گھر پیو غصے چے, پیو دا بے ادب ہے, ماں دا بے ادب, تیرا کعبے جان دا بھی فائدہ بولو کوئی فائدہ. تو حضرت با یزید بستامی تہجد دا وقت ہو گیا, ماں تہجد گزارے. ادھر میرے وال ویکھو انج پیالہ با یزید نے ہتھاں تے رکھیا ہے تے ادب نال کھلوتے نے. حضرت با یزید والدہ دی زیارت کری جاندے نے. ماں دی اکھ کھلی, ویکھیا بیٹا, عرض کیتی اماں پانی پی لو. فرمایا بیٹا ایتھے نیچر کھلوتا رہے ہیں. عرض کیتی ماں گھڑے چ پانی کوئی نہیں سی, کھوے تو پانی جا کے لے آندا ہے, میرے آوندیاں نوں تسی سو گئیاں سو. فرمایا بیٹا تسی بھی سو جانا سی. عرض کیتی ماں میں جو قرآن و حدیث وچ پڑھیا ہے انہیں مینوں اے سکھایا ہے کہ اگر جے ماں آواز دے دے وے تے تسی لیٹ ہو گئے تے بے ادباں چ شمار ہو جاؤ گے. ماں میں بھی آیا سا سفر تو, جے میں سو جاندا اکھ لگ جاندی تسی مینوں آواز دین دے میں سن نہ سکدا تے تانوں پانی دین چ کوتاہی ہو جاندی کتے میرا بے ادباں وچ شمار نہ ہوندا. اس ڈر تو ماں ساری رات پیالہ پانی دا لے کے کھلوتا رہیا کہ تو راضی رہے. اللہ اکبر. ماں اٹھی ہے وضو کیتا ہے, نفل پڑھے نے, پڑھن تو بعد ہاتھ چکے, یا اللہ 12 سال ورد وظیفے کر کے میرا پتر آیا ہے تے جڑا مشکل حجاب پھسیا ہویا ہے, علی مولا میں راضی ہوں حجاب چک دے. حضرت با یزید فرماندے نے قسم مینوں اس رب ذوالجلال دی جڑا حجاب 12 سالاں دی عبادت نال نہیں اٹھیا او ایک رات ماں دی خدمت نال اٹھ گیا. تے کہنا پیندا ہے لکھاں ساک نے بندے دے وچ دنیا کوئی ساک نہیں ماں دے ساک ورگا, پتر پاویں زمانے دا اے ولی ہووے نہیں ماں دے پیراں دی خاک ورگا. ہائے ہائے آؤ بخاری شریف چکو حضرت خواجہ ویسے کرنی. ہائے ہائے آپ سرکار دی حیات ظاہرہ وچ مومن نہیں, لیکن سرکار دی زیارت واسطے نہیں گئے. توجہ ہے کہ نہیں؟ حضرت تینوں خواجہ ماں باپ دے ادب دا مقام دساں. حضرت خواجہ ویسے کرنی کیونکہ اساں حدیثاں تے پڑھن تو اکے ہوئے تے تھکی ہوئی قوم ہے, نہ سی قرآن پڑھیے نہ حدیث پڑھیے, لیکن اے ضرور ہے وے آکسفورڈ یونیورسٹی دے جراثیماں والیاں عبارتاں بڑے شوق نال پڑھ. ایویں نا جھوٹے سچے ناول, جھوٹیاں سچیاں کہانیاں چ جوان اج دا بڑا پھسیا ہے, نہ قرآن نال دل لگدا ہے نہ حدیث نال دل لگدا ہے. تے دوستا ایک گھر دے وچ قرآن و حدیث دا سلسلہ لے آؤ. اللہ اکبر. تو سرکار دو عالم مسجد نبی دے اندر اپنے مصلی تے جلوہ فروز نے. اللہ اکبر. سرکار دو عالم نے یمن وال چہرہ فرمایا, فرما کے کہنے لگے ادھروں مینوں میرے یار دی خوشبو آندی ہے. ہائے ہائے ہائے. آقا فرمایا ادھروں یمن والوں مینوں اپنے یار دی خوشبو
خوشبو ہوندی ہے اپنے پیارے دی خوشبو ہوندی ہے صحابیاں عرض کیتی سونیا او پیارا کون ہے کدی اسی تے نہیں ویکھیا فرمایا کدی مدینے آیا ہی نہیں ہائے ہائے او کدی مدینے آیا ہی نہیں عرض کیتی سونیا آیا بھی نہیں وہ تہاڈی زیارت بھی نہیں کیتی پھر بھی تہاڈا پیارا ہے فرمایا ہاں میرا ہی حکم انہوں روک کے کھلوتا ہے میرا ہی حکم انہوں روک کے کھلوتا ہے نہیں تے ایک منٹ واسطے نہ رکے او ایڈا عاشق ہے میرا عرض کیتی سونیا وجہ کی ہے میرے آقا نے فرمایا او دی ماں زندہ ہے تے نال نابینا ہے ماں دی خدمت چھڑ کے او مدینے تک نہیں آ سکدا ماں دی محبت تے خدمت دی وجہ نال اللہ رسول دی بارگاہ وچوں ویسے کرنی نو یہ مقام ملیا ہے ایک بار ہمیں مدینہ شریف سرکار نو ملنا تے سرکار کی فرما رہے ہیں ساڈا یار ہے ساڈا دوست ہے تو جنوں سرکار کہنے ساڈا دوست ہے ہیں تو رب دی دوستی تو پیچھے رہ گیا کام کی کیتا ہے ماں دی خدمت ماں دیاں دعاواں ملیاں تے عشق رسول مل گیا عشق رسول ملیا پھر معرفت مصطفیٰ بھی مل گئی معرفت خدا بھی مل گئی ماں دی عظمت وچوں خدا دی معرفت ملی پھر باو حضرت والا پیر گولڈے دی گل یاد آ گئی آپ فرماندے نے گل ایتھوں ہی بننی ہے دسے صورت رابے صورت دا ایتھے کام نہیں ہو یار سوجد دا کوئی ولیاں موتی لے تریاں جنہیں ماں دے مقام نو پا لیا ہے باپ دے مقام نو سمجھ لیا ہے خدا دی قسم وہ اللہ رسول دا پیارا بن جاندہ ہے اللہ اللہ کون خواجہ ہو ویسے کرنی پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولو جناب والا میرے صحابہ تسا مل سکتے ہو تہاڈی ملاقات ہوئے گی لیکن قربان جاواں ایک دن حضرت خواجہ ہو ویسے کرنی آپ ماں دی خدمت بیٹھے نے عرض کیتی اماں حضور فرمایا کی گل ہے میرے لاڈلے اے میرے نورے نظر کی گل ہے عرض کیتی اماں آقا دا کلمہ پڑھ کے سرکار دا عشق میرے سینے دے وچے اماں اگر اجازت دے دے میں نبی دی زیارت کر کے صحابیت دا درجہ پا جاواں گا اپنے آقا دی زیارت کر لواں گا ماں مینوں ایک مرتبہ مدینے جان دی اجازت دے دیو میں اپنے آقا دی زیارت کر لواں ماں نے فرمایا پترا میں نابینی ہاں تیرے سوا میرا کوئی سہارا نہیں مینوں سنبھالن والا کوئی نہیں بڑھاپا پھر میرے تے وے ہاں چلو میں برداشت کر لینی ہاں تو اسی انج کرو وعدہ کرو میرے نال مدینے جا کے فوراً واپس آ جاؤ گے آقا دی زیارت نصیب ہو جاوے تاں بھی ٹھیک ہے جے زیارت نہ ہوئے آقا مدینوں باہر تشریف لے کے گئے ہوں انتظار چ نہیں بیٹھ سکتے بس اتوں ویکھ کے واپس آ جانا حضرت خواجہ ویسے کرنی نے وعدہ کر لیا عرض کیتی اماں ٹھیک ہے میں جاننا جے سرکار مل گئے تاویں ٹھیک ہے جے نہ ملے ماں میں تیری خاطر واپس موڑ آواں گا اللہ اکبر کبیرہ حضرت خواجہ ویسے کرنی مدینے شریف گئے جا کے مدینے دے لوکاں کولوں صحابہ کولوں پوچھیا انہاں کہا سرکار تے مدینے باہر تشریف لے گئے نے پتہ نہیں شام نو اوندے نے صبح اوندے نے انہاں دی مرضی ہے حضرت خواجہ ویسے کرنی کدی مسجد تے حجرے نو ویکھ کے اکھاں چوں آنسو آ گئے عرض کیتی والا جپالا ڈاڈی ازمائش لئیو ڈاڈی ازمائش لئی جے سجایا میاں زیارت تو پھر بھی رکھیا جے حضرت خواجہ ویسے کرنی دیاں اکھاں وچوں ہنجو آ گئے تے صلاۃ و سلام پڑھ دے ہوئے مدینے واپس آ گئے آپ گھر پہنچے نے یمن وچ پہنچے نے گھر پہنچ گئے نے اللہ اکبر ادھر گھر پہنچے نے ویسے کرنی کرن وچ پہنچے نے پچھوں سرکار مدینے میں تشریف لے آئے سرکار مدینے دی گلی وچ آن کے صحابہ نو کہندے نے اوے اج میرے یار دی ایتھوں خوشبو ہوندی پئی ہے اج سانو ساڈے دوست دی خوشبو ہوندی ہے پئی صحابہ عرض کیتی سونیو کیڑا یار ہے فرمایا اج لگدا او ایس کرنی ایتھے آیا ہے ہو کے ٹر گیا ہے صحابہ عرض کیتی آقا ایک آیا سی کھلریاں والا
خستہ حال والا تہاڈا پوچھ کے واپس ٹر گیا ہے، تہاڈا پوچھ کے واپس ٹر گیا ہے، انتظار بھی نہیں کیتی۔ آقا فرمایا ہاں ہاں ساڈے دوست دی یہ نشانی ہے، صحابہ نے کیتی سونیا جی آیا ہی سی، انتظار کر کے زیارت کر لیندا۔ آپ نے فرمایا او دی زیارت نہ کرن دی وجہ او دی بڈھی ماں ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، یا غوث۔ تو فرمایا ماں دی خدمت دی وجہ نال، کیونکہ ساڈا ہی حکم ہے کہ ماں باپ دا سہارا بنو، تو دی ماں دا او دے بغیر اور سہارا کوئی نہیں، اس واسطے واپس گیا۔ تو فرمایا اویس قرنی دی دعا نال، ہائے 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 میرے اویس قرنی دی دعا نال، فرمایا قبیلہ بنی کلب دیاں بکریاں دے واراں دے برابر رب میری امت جو جہنمیاں نو آزاد کر کے جنت عطا کرے۔ ایک دعا حضرت خواجہ اویس قرنی دی وجہ نال، اوے ماں دی خدمت نال اے مقام ملیا۔ یا ایک بکری دے وال کدی گنے دے؟ بولو تے صحیح، کدی گنتی کیتی کسی کمپیوٹر نال کسی سائنسدان نے کہ دسے ہن بکری دے اتنے وال نہیں؟ سرکار نے نام لیا قبیلہ بنی کلب، مدینے وچوں سب تو وڈا ایک قبیلہ سی تے سب تو زیادہ مدینے دے علاقے چ انہاں کول بکریاں سی۔ سب تو وڈا اجڑ بکریاں دا قبیلے والیاں دا سی، پورے قبیلے دیاں جنیاں بکریاں میرے آقا نے فرمایا اویس قرنی جدوں دعا کرے گا رب دی بارگاہ وچ تو میرا رب اویس قرنی دی دعا دی وجہ نال قبیلہ بنی کلب دیاں بکریاں دے واراں دے برابر میری امت دے گناہگاراں دی بخشش فرما دے گا۔ اے جے ماں دی خدمت دا اجر، تو اللہ تبارک و تعالی اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دا صدقہ اس حاضری نو قبول فرمائے اور سانو اپنے والدین دا باادب بنائے۔ ہونی کہہ دو آمین، کہ کوئی ڈاڈا اوکھا غصہ ہے ماں پیو نال، بولو تے صحیح، اللہ دی قسمیں ماں پیاں دے بغیر بندہ ککھ دا نہیں، ککھ دا نہیں جی، نہ رب دی بارگاہ چ نہ رسول دی بارگاہ۔ ایویں پتہ نہیں کیڑے چکراں چ بھجے پھردے ہو، گھر ماں باپ ہے جے تے مبارک ہوے، نہیں ہے تے قبراں تے ٹر جاؤ، اوتھے جا کے گڑ گڑاؤ، اوتھے جا کے روو۔ خدا دی قسم ماں پیو اگر قبر چ بھی راضی ہو گئے رب تانوں معاف کر دے گا۔ تے جے زندہ نے تے بڑے خوش نصیب ہو، تے جڑیاں غلطیاں کوتاہیاں پیچھے گئیاں پیو دے قدماں نوں چوم لیا کرو، ہیں ماں دے پیراں نوں چوم لیا کرو، ایتھے تے سب کچھ ہے۔ سرکار نے فرمایا نہیں کہ تہاڈی جنت تہاڈے ماں دے پیراں تھلے۔ بولو کتے وے، بول جا بولو، لگتا جنت بھی تانوں نہیں چاہیے، ایڈی ڈاڈی قوم ہو چکی ہے۔ جنت کتھے وے؟ ماں دے قدم کتھے لگدے نے؟ تے جنت ہے ستاں آسمان تے اعلی علیین، ستاں آسمان تو اوتے۔ سرکار فرمایا تہاڈی جنت تہاڈی ماں دے قدماں تھلے۔ مقصد کی ہے؟ پر میں جدوں تک تیریاں نظراں ماں دے پیراں تے رہن گے، تیرے لب ماں دیاں پیراں نوں چومدے رہن گے، جنت تیری ہے، جدن ہٹ گئے جنت تیرے تو دور ہے۔ واسطے اپنے علم تے، اپنی ہستی تے، اپنے وقار تے، اپنے مقام تے کدی گھمنڈ نہ کر بیٹھی۔ ساریاں عزتاں، سارے وقار، سارے مقام ماں باپ دے قدماں وچ فنا کر دیا کر، اے دا نا ہی خوشنودی خدا و مصطفیٰ ہے۔ اللہ تعالی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔